آج میرا دل کر رہا ہے کہ میں تواڈے سامنے اس ہستی دی گل کراں جنہوں میرے آقا نے اپنی دعا وچ منگیا، کیونکہ ریاست مدینہ دے دعوے دار بھی یہ لوگ بڑے نے۔ آج میرا دل کر رہا ہے کہ میں ان دی گل کراں جو رسول اللہ دے دوسرے خلیفہ حضرت سیدنا فاروق اعظم جنہاں دسیا کہ ریاست مدینہ انج دی ہوندی، جنہاں دے بارے چ عیسائی مورخ لکھ رہے ہیں، کہندے نے اگر 10 سال تک مزید عمر زندہ رہندے تے دھرتی تے اسلام دے علاوہ کوئی مذہب نہ ہوگا۔ ان دی گل جڑا اتنا با کمال آدمی ہے کہ جنہوں اپنی ذات دے بارے غصہ نہیں آندا، انہوں غصہ اسلام دے خلاف گل ہوئے پھر آندا ہے۔ آج تسی دسو ایک مولوی صاحب نہیں برداشت کر سکتے، ایک پیر صاحب وزیر تے پھر وزیر ہوئے نا، پولیس والے تے پولیس والے ہوئے، ادارے والے ہوئے، ایک جناب تسی سوچو جنہاں نو بادشاہ دا قرب ملیا ہوئے، او مولوی پیر بھی اپنے خلاف گل نہیں برداشت کر دے۔ حضرت عمر جیسی ہستی کھلو کے فرمان، اگر یار دین دے معاملے دے اندر میں تھوڑی جی سستی کراں یا پھر جنہوں آکھے جائے ڈھل اختیار کراں تے تسی کی کرو گے؟ اس جگہ دے ہوتے رسول اللہ دے صحابی اٹھ کے آکھن، عمر اللہ تینوں اس حالت تو بچائے جے تو اس حالت چاہیا سی تینوں تیر دی طرح سیدھا کر دے ہمیں۔ اے گل سن کے حضرت عمر دا چہرہ خوش ہو جائے، فرمایا یار پھر تے تسی بڑے کم دے بندے، پھر تے تسی بڑے اعلیٰ بندے، ایویں دے بندے تے نصیباں والےاں نوں ملدے نے کہ یار جڑے بادشاہ نوں تیر دی طرح سیدھا کرن۔ اچھی بولو۔ اس واسطے اج لبیک آلیاں نال لوگاں نوں چڑھنا نہیں چاہیے، بلکہ حضرت فاروق اعظم پاک دے اس فرمان دی روشنی دے اندر انہاں دا شکریہ ادا کرنا چاہیے کہ کوئی تے ہے نا جڑا حضور دے دین دی گل کر رہے ہیں۔